دا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله صلى الله عليه وسلم والذين معه وشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال النبي صلى الله عليه وسلم ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ قال النبي صلى الله عليه وسلم افضل بعد الانبیاء ابو بکر لو كان بعدي نبي لكان عمر ما ضر عثمان ما عمل بعد اليوم
ما كنت مولاه فعلي مولاه. قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ یا سرا سبحان اللہ. اللہ یا سرا اے کل جہان دا اللہ دی آسری تے ماں حسین دی جنہ دا کی دیا سرا اللہ دو میں ہاتھ چوکے کو سبحان اللہ. بزرگانو چھٹیے جوان جوان ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ. اللہ یا سرا ایک کل جہان دا اللہ دی آسری تے ماں حسین دی نبی رہنما ایک کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ ماما تے حفصہ ماریا حبیبہ عائشہ تے زینب ماریا انا دی اکھ دا چین ماں حسین دی جنہ دیاں ماما دا ذکر ہوئے سجا چکے کو سبحان اللہ. عزتوں نو لب دی جنوں رب چاہیا تاوے عزتوں نو مل دی جنوں رب چاہیا تاوے ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوے ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی او ایسی باحیا ہے ماں حسین دی جنہوں نبی دی تینال پیارے دوئے ہاتھ چوکے کو سبحان اللہ. جندہ بابا نبی جندہ شوہر علی او ایسی باحیا ہے ماں حسین دی اللہ یا سرا نبی رہنما نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نعت پاک آپ دی ذات پاک اور آپ دی بات پاک
ہر مسلمان دے ایمان دا حصہ ہے اللہ نبی دی نات نال ذات نال بات نال سچی اور پکی محبت نصیب فرما۔ اللہ سونے دے جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں، سونے نبی دے جمال ورگا، سونے نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ جنہ دا ایمان ہوتے کہو سبحان اللہ۔ سونے نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ میں پوچھے امانو نما حلیمہ، میں پوچھے امانو نما حلیمہ، کوئی سونا مدنی تو ڈھیر ہووے، جواب ملیا نعیم سونا، جواب ملیا نعیم سونا، کسے نے جنیا ہے مال کوئی نہیں۔ جندہ عقیدہ ہے میرے نبی ورگا سونا جگ تے نہیں آیا، دوویں ہاتھ اٹھا کے ایک واری کو سبحان اللہ۔ سونی نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ لکھاں یوسف دے چان والے، کروڑا عیسیٰ دے منن والے، لکھاں یوسف دے چان والے، کروڑا عیسیٰ دے منن والے، میرے نبی دے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں۔ انجنی جنہوں سمجھ آئیے سجا چوکے کو سبحان اللہ۔ نبی دے بانگے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں۔ خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے حسنین پاکے علی بھی پاکے، میرے نبی دی ہر بیوی پاکے، نبی دے اہلو عیال ورگا، نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں۔ انجنے جنہوں نبی دے خاندان نال پیارے کوری سجا چوکے سینے دا زور لا کے کہو سبحان اللہ۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں۔ صدیق دی پاک صداقت تے جیڑا ضرب لگاوے لعنتیے، کیوں جی کیے؟ جنہوں اللہ نے زبان دیتی ہے سجا چوکے بولو کیے؟
اور جڑا صدیق نو برا پلا کہندہ ہے غیرت نہ بولو کی ہے تسی کہنا لانتی ہے تے بولے ہو جنہوں نبی دے یار نال پیارے باقی چپ رہے صدیق دی پاک صداقت تے جیڑا ضرب لگاوے لانتیے فاروق دی پاک عدالت تے زبان چلاوے لانتیے عثمان دی پاک سخاوت دا انکار کراوے لانتیے حیدر دی پاک شجاعت تے جڑا انگل اٹھاوے لانتیے اصحاب دا دشمن متھے تے محراب سجاوے لانتیے عثمان دی پاک شہادت تے جیڑا عید مناوے دوویں ہاتھ چوکے ہر غیرت مند بولے عثمان دی پاک شہادت تے جیڑا عید مناوے اور جیڑا عید مناوے جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز کو مردہ منکر ہے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں بات سچ زمین تے نہیں آیا جنہوں صدیق نال پیارے کوری دوویں ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اتنی رات تک بیٹھن دا فائدہ اسے بندے نو ہوئے گا جڑا نبی پاک دا نام پاک سن کے درود پڑھ دا جائے گا ایک وری درود پڑھو گے اللہ 10 نیکیاں 10 رحمتاں 10 گناہ معاف تے جنت دے اندر 10 درجے بلند کرے گا سستی دا مظاہرہ کرو گے کنجوساں دی شافت صاف اندر شامل ہو جاؤ گے بخیلاں دی صاف اندر شامل ہو جاؤ گے حدیث دی روشنی اندر ایسا بندہ لانتی ہے ملعون ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے نبیاں دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا اور اس نے آپ تے درود نہ پڑھیا اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو ساریانو اس وقت تک اپنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آپ دے صحابہ اہل بیت دا تذکرہ کرن دی توفیق دی تھی اللہ کو دعائے اللہ ساڈا آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے صحیح معنی
نبی پاک دا صحابہ دا اور اہل بیت دا فرما بردار اور تابعدار بنا دے آمین نہ آکھیو کہ بن جاواں گے آمین اچھی آکھو آمین اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم مکرم بڑے بھائی جناب محترم ابو بکر سعید حافظہ اللہ تعالی انہاں دے رفقاء معاونین آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماما پہنا سون والے پائی مووی والے پائی اللہ تمام دی نیکی قبول فرما کے قیامت والے دن نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرمائے میرے ذمہ میرے محترم بھائیاں موضوع لگایا ہے عظمت اہل بیت اہل بیت گھر والے اچھی بولو اہل بیت بزرگاں تو علاوہ جوان جنہوں اللہ نے طاقت دیتی ہے نبی دے گھر والیاں واسطے بولو اہل بیت گھر والے نبی دی اہل بیت نبی دے گھر والے قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے شروع اندر تلاوت کی تھی بائیں سپارے دا آغاز ہے اللہ نبی کریم دیاں بیویاں دا ذکر فرما رہے ہیں نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں مومنہ دیاں صرف پتر بولو سینے دا زور لا کے سجا چوکے مومنہ دیاں میں تو انہوں سون کو نہیں جے دینا اللہ دی رضا واسطے بولو فرشتے لکھ رہے نے نبی دیاں بیویاں مومنہ دیاں تے جڑا انہاں نو ماواں نہیں ماندا رب نو مومن ماندا یاد رکھیو النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم بائیں سپارے دا آغاز ہے رب کائنات فرما رہے نے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا یا نساء النبی نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں نیکی ایک کر دیاں جے اللہ اجر دورہ عطا کر دے کہو سبحان اللہ لے بھی جن دی ماں دی شان بیان ہوئی ہو تے کہوے نا سبحان اللہ چل دیاں اللہ فرما رہے نے انما یرید اللہ اللہ نے ارادہ کر لیا ہے اللہ جڑی چیز دا ارادہ کر دے وہ کم ہو جایا کر دے کن فیکون اللہ نے ارادہ کر لیا ہے کہا لیُذْہِبَ عَنْکُمُ الرِّجْسَ اہل البیت اے نبی دیو گھر والیو تواڈے کولوں نجس پلیدگی دور کرن دا وَيُطَهِّرَكُمْ تَطْہِیرًا تے تانوں چنگے طریقے نال پاک کرن دا خوب پاک کرن دا اے آیا مبارکہ نبی دیاں بیویاں دے بارے آئیے اچھی بولو کنہ دے بارے آئیے نبی دیاں بیویاں دے بارے آمینہ دے لال نے اپنی چادر مبارک دے اندر سیدنا علی سیدہ فاطمہ حسنین کریمین نو لے کے دعا فرمائیے اللہم ہاؤلائی اہل بیتی اللہ اے بھی میری اہل بیت ہے انہاں نو بھی پاک فرما چنگے طریقے نال پاک فرما ساڈا ایمان ہے علی پاک ہے سجا چوکے غیرت نہ ہر مومن بولے علی پاک ہے کوئی پلیکھے جنا روے بابے ہو تسی نہیں جوانہ دا حق بندا بولو علی پاک ہے جڑا علی نو پاک نہیں ماندا او دنیا دا ناپاک ترین انسان ہے بے شک فاطمہ پاک ہے اچھی بولو فاطمہ پاک ہے حسن پاک ہے حسن پاک ہے سینے دا زور لا کے بولو انشاءاللہ بولنا قیامت نو کام آئے گا حسن پاک ہے حسین پاک ہے جڑا انہاں چوواں نو پاک نہیں ماندا خدا دی قسم جہنم دا کتا ہے بے ایمان مسلمان ہو سکدا
آئیے غور کیجئے، کچھ لوگ ساڈے تے بہتان بن دے نے کہ اے نعوذ باللہ معاذ اللہ پنج تن پاک دے منکر نے۔ پیدا کرن والے رب دی قسم ہے، جڑا پنج تن پاک دا منکر ہے وہابی تے دور دی گل ہے، مسلمان بھی ہو سکدا پر عقیدے دی درستگی سنیوں دیوبندیوں بریلویوں پنج تن پاک نہیں، سب تن پاک۔ غیرت نہ بولو ذرا، سب تن نہیں بول دے، سب تن۔ جے صرف پنج پاک نے تے نبی دیاں 11 بیویاں کدھر جان گیاں؟ نبی دیاں 4 بیٹیاں حضرت علی دا بیٹا محمد بن حنفیہ، چچا عباس، فضل بن عباس، عبداللہ بن عباس، نبی دے 3 پتر کنے؟ نہ بولیو نہ کو پھڑ کے لے جائے گا توانو کنے؟ مینوں لگدا ٹھنڈ تہاڈی وجہ تو نہیں آ رہی جنی توانو لگدی پئی ہے۔ 3 پتر نے تے 3 دے 3 ہی بولو اے، نبی دیاں 4 دھیاں نے تے 4 دیاں 4 ہی، نبی دیاں ساریاں بیویاں۔ پھر محبت نہ بولنے، سب تن، اچھی بولو سب تن، سب تن۔ میں انشاءاللہ اس مختصر جے وقت اندر سیدنا علی، سیدہ فاطمہ اور حسنین کریمین رضی اللہ تعالی عنہم عنہما عنہنہ دی شان پاک قرآن و حدیث کو بیان کرن دی کوشش کرانگا۔ اللہ کو دعائے اللہ میں جو کچھ بیان کران قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے سانو عمل کرن دی توفیق عطا فرما۔ شروع اندر بات دل دیاں تختیاں تے لکھ کے لے جانی ہے۔ اسی اہل بیت دی شان بیان کرنی ہے اللہ واسطے۔ کندے واسطے؟ اچھی بولو کندے واسطے؟ کسے بندے واسطے نہیں کرنی، کیونکہ سویرے اٹھ کے انہاں سانو پھر کہنا منکر ہی نے، اے نہیں مان دے، اے نہیں مان دے۔ ساری رات علی علی کریے پر سویرے سانو انہوں نے کہنا نہیں مان دے۔ اسی کیویں مناں گے؟ وہ کہن گے نعرہ مار کی علی مشکل کشا، علی حاجت روا، علی مختار کل۔ تے ساڈا اگوں جواب ہوئے گا بھی مردے مر جاواں گے، اللہ تو علاوہ کسی نو مشکل کشا کہہ سکدے؟ سجا چوکے غیرت مند اہل توحید بولے کہہ سکدے؟ نعرہ تکبیر۔ منکر نے اے نہیں مان دے۔ اچھا میں تواڈے کولوں سوال کرنا، عیسیٰ علیہ السلام اللہ دے پیغمبر نے، انہاں دی عزت بھی کر دیو، انہاں دا احترام بھی کر دیو، تے انہاں نو رب دا نبی بھی مان دیو کہ نہیں مان دے؟ زیارت کراؤ ہم ماشاءاللہ۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ سویرے چونک اندر کسے عیسائی نو کھلار کے آکھیو میں عیسیٰ علیہ السلام نو ماننا، انہیں کہنا پائی جا پراؤ مینوں بوکر پھیرن دے، تو نہیں ماندا۔ تسی اون دے پیراں نو ہاتھ لاؤ بھی میں ماننا، انہیں کہنا کام کر جا کے نہیں ماندا۔ تسی کہو میں سر تے قرآن رکھ کے کہنا میں ماننا، انہیں کہنا نہیں ماندا۔ جے ماننا ہے تے کہہ عیسیٰ اللہ دا بیٹا ہے، کہو گے؟ بولو زبان ہلا کے کہو گے؟ نہیں کہواں گے۔ جس طرح سے عیسیٰ نو اللہ دا بیٹا نہیں مان سکدے، اللہ تو علاوہ کسے نو مشکل کشا تے حاجت روا تے مختار کل بھی مان سکدے۔ نبی پاک نے فرمایا، علی، صحیح مسلم دی حدیث ہے، تیرے متعلق 2 گروہ بڑھ جان گے، تیری مثال نبی عیسیٰ جیسی ہے۔ عیسیٰ دے متعلق بھی 2 گروہ بن گئے، دوویں جہنم چ جان گے۔ کتھے جان گے؟ ایک یہودیاں دا گروہ
جنہاں نے عیسیٰ علیہ السلام نال بغض رکھیا تے آپ نو گالاں کڈیاں جہنمی گروہ دوجا عیسائیاں دا گروہ فرمایا جنہاں نے عیسیٰ علیہ السلام دی شان اندر غلب کیتا تے عیسیٰ نو اللہ نال ملا دیتا کہو استغفر اللہ اے بھی جہنم جان گے علی تیرے متعلق بھی دو گروہ بن جان گے علی جڑا تیرے بارے بغض رکھے گا تینوں گالی گلوچ کرے گا جہنم جائے گا کتھے جائے گا سجا چوکے بابیو بولو ذرا کو پلے کھجے نہ روے کتھے جائے گا تے علی جڑا تینوں رب نال ملائے گا او بھی کتھے جائے گا حدیث پاک آمینہ دلال محمد رسول اللہ تھوڑی جی آواز کھول دی کوئی تھے رہن دیا صلی اللہ ہو سارے پڑھو ایک بار ذرا صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک نال پیار کرنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو میرے نبی کریم علیہ السلام دی اہل بیت صحابہ نال محبت کرنے والو مسلمانوں کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ او سید والا دے رہنے والو اردہ گرتوں آنے والو مسلمانوں رب کائنات دی قسم علی پاک دیاں بڑیاں شانہ نے علی پاک دے بڑے مقام نے علی پاک دے بڑے رتبے نے لیکن سب نالوں وڈا رتبہ علی پاک دا وے علی میرے نبی دا صحابی ہے ایک واری سارے بولو علی میرے نبی دا نہیں بولے علی میرے نبی دا علی میرے نبی دا صحابی ہے کیونکہ لوگو اللہ دی عزت دی قسم اہل سنت اہل حدیث مسلمانہ دے نزدیک نبوت دے درجے تو بعد اللہ نے کوئی درجہ رکھے ہے اللہ نے صحابیت دا درجہ رکھے ہے صحابیت دا مقام رکھے ہے آئیے رب دا قرآن پڑھئے اوہ مسلمانوں رب کائنات دی قسم اللہ نے 750 تو زیادہ آیات پاک نازل کیتیاں نبی دے صحابہ دی شان اندر تے میرا ایمان ہر آیت دے مصداق اندر لیے اچھی بولو ہر آیت دے مصداق اندر علی آئیے رب دے قرآن دیاں چاندے تا تلاوت کراؤں اللہ فرمان دینے محمد الرسول اللہ والذین معہو اشداق والکفار رحماق بینہم تراہم رکعن سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جنہاں نو 11ویں والا پیر کیا جاندے اسے تے پاک دی تفسیر کر دیا فرماندے نے آندے نے لوگو محمد الرسول اللہ صلی اللہ جنہیں نہیں پڑھنا کر چلا جاوے بین دا فیدہ کوئی نہیں اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم اس تو مراد نبی پاک والذین معاہو تو مراد ابو بکر والذین معاہو تو مراد ابو بکر اشداق علی الکفار تو مراد عمر رحماق بینہم اس تو مراد عثمان تراہم رکعن سجدہ اس تو مراد سیدنا علی نے بہتے رکوع کرنے والا علی ہے بہتے سجدے کرنے والا علی ہے میرے نبی دے ہتھاں دے اندر اوے بچپن پان والا علی ہے نبی دے ہتھاں دے اندر لڑکپن پان والا علی ہے سب تو پہلے بچیاں دے اندروں میرے نبی دے ہاتھ تے بیعت کرنے والا علی ہے میرے نبی دے ہتھاں دے اندر تربیت پان والا علی ہے نبی دے ہتھاں دے اندر وہ جوان ہونے والا علی ہے مسلمانوں کون علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر قید پہ گیا حضرت حمزہ میرے نبی کو لائے نے آکے آندے نے سونیا ابو طالب دے کر دے حالات ٹھیک نہیں ایک بیٹا تسی لے آؤ دوجا بیٹا میں لے آنا وا حضرت حمزہ دے حصے حضرت جعفر تیار آئے نے حضرت نبی پاک دے حصے مولا علی پاک آئے نے اوہ لوکو
میں علی دی شان تو قربان جاواں، علی دی عزت تو قربان جاواں، علی دے مقام تو قربان جاواں، علی دے رتبے تو قربان جاواں، علی دی تربیت تو قربان جاواں۔ میرے نبی دے ہتھاں دے اندر پرورش پان والا علی ہے۔ حضرت علی ایک دن نماز پڑھ دے نے، ابو طالب آیا تے حضرت علی نو نماز پڑھ دیاں ویکھیا، آندے پترا ایک عبادت دا طریقہ تینوں دسن والا کون ہے؟ حضرت علی فرماندے نے ابو جی تہاڈا بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم نے جنہاں نے نماز دا طریقہ دسے۔ حضرت رسول اللہ دے چچا ابو طالب فرمانے نے اوے پترا جویں جویں میرا بھتیجا کئی جاندا ہے عمل کری جا، رب جنت دیاں راواں بھی کھائے گا، اللہ جنت دے داخلے عطا کرے گا۔ اوے لوکو کون علی ہے؟ میرے نبی علیہ السلام نے فرمایا من کنت مولا فعلی مولا، جندہ میں بیلی اندہ علی بیلی، جندہ میں یارا اندہ علی یارے، جندہ میں دوستا اندہ علی دوستے۔ میرے نبی نے فرمایا صحیح مسلم دی حدیث پاک فرمایا لوکو مومن علی نال پیار کر دے، مومن علی نال پیار کر دے، مومن علی نال پیار کر دے، منافق علی نال نفرت کر دے۔ اللہ دی قسم ہے علی میری جان ہے، سجا چوکے بولو علی ساڈی، نہیں بولے علی ساڈی، علی ساڈی جان ہے، علی ساڈا ایمان ہے، علی دی شان اندر قرآن ہے، جڑا علی نو نہ منے پکا بے ایمان ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا لوکو علی دا دشمن میں نبی دا دشمن، نبی دا دشمن خدا دا دشمن، جڑا علی نال بغض رکھ دے او میں نبی نال بغض رکھ دے، جڑا علی نال عداوت رکھ دے میں نبی نال عداوت رکھ دے، جڑا علی نال پیار کر دے میں نبی نال پیار کر دے۔ او مسلمانوں میرے نبی علیہ السلام نے فرمایا علی میں غزوہ تبوک تے جا رہا ہاں، تینوں مدینے دے اندر اپنا نائب بنا کے جا رہا ہاں۔ صحیح مسلم دی حدیث پاک تے حضرت علی المرتضی فرمانے نے آندے نے سونیا میں جوان ہاں، میں بہادر ہاں، میں دلیر ہاں، میں جنگجو ہاں، میں کافراں دیاں گردناں اتارن والا۔ اللہ دے نبی جی میں بدر دا ہیرو ہاں، میں احد دا ہیرو ہاں، میں خیبر دا ہیرو ہاں، میں خندق دا ہیرو ہاں، مینوں بچیاں تے عورتاں دے نال مدینے چھڑ کے جا رہے ہو۔ اللہ دے نبی علیہ السلام مسکرا پہ فرمایا علی تینوں یہ بات پسند نہیں، اللہ نے تینوں میرے ہاں او مقام دیتا ہے جڑا حضرت ہارون نو نبی موسیٰ دے ہاں دیتا ہے، پر یاد رکھی لا نبی آبادی، اچھی بولو لا نبی جنہوں اللہ نے زبان دیتی عقیدے دی درستگی کیجئے، لا نبی آبادی، علی میرے تو بعد نبی، اچھی بولو نبی، جنہ دا نہیں آنا سجا چوکے بولو نبی، علی نبی نہیں ہونا، لا نبی آبادی، علی تیرا مقام میرے نزدیک انجے جی میں حضرت ہارون دا موسیٰ دے ہاں مقام ہے۔ علی ہارون موسیٰ دا ویر ہے، تو محمد دا ویر ہے۔ نہ کیوں سبحان اللہ کو پھڑ کے لے جائے گا تو انہوں سجا چوکے کہو سبحان اللہ۔ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، مقام صحابہ، شان اہل بیت۔ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایمان دی گل کرا ایمان دی گل کرا۔ حضرت حاتب بن نبی بلتا رضی اللہ تعالیٰ عنہ غلطی ہو گئی ہے، مکے دی طرف خط روانہ کر بیٹھے نے، اللہ نے میرے نبی نو وحی دے ذریعے پیغام بھیجیا، سونیا فلاں مقام تے فلاں عورت ملے گی، ان دے کونوں خط جاسوسی کر رہی ہے، ایک خط واپس منگوا لو۔ اللہ دے
دے نبی نے حضرت علی دی امارت دے اندر 3-4 صحابہ نو روانہ کیتا سید والا دے رہنے والو مسلمانوں جڑے مقام دی میرے نبی نے نشاندہی کیتی ہے اسے مقام تے حضرت علی نے اس عورت نو پکڑیا عورت دی تلاشی لئی جا رہی ہے تے حضرت علی دور کھڑے نے صحابی کہندے نے علی ساڈے ماں باپ قربان جاون اس بی بی کونوں خط کوئی نہیں حضرت علی غصے دے اندر آ گئے فرمایا بیلیو تانوں نہیں پتا نبی پاک نے آکھے خط سے بی بی دے کولے اوے دنیا ساری جھوٹی ہو سکدی ہے آمینہ دلال کدی غلط نہیں کہہ سکدا کدی جھوٹ نہیں بول سکدا حضرت علی غصے دے اندر آ گئے علی جلال دے اندر آ گئے فرمایا نی بی بی عزت نال خط واپس کر دے عزت نال واپس کر دے اے نہ ہوئے علی نو تیرے کپڑے بھی اتارنے پہ اتار دیاں گا کیونکہ نبی دی زبان اندروں کدی غلط بات نہیں نکل سکتی اے بی بی تے کب کبھی تاری ہو گئی ہے جلدی نال اپنے والاں دی گنڈ نو کھولیا خط حضرت علی دے قدماں دی اندر دے دیتا اوے لوکو اے جے علی دا نبی دی بات نال پیار علی دا میرے نبی دے نام نال پیار کتنا ہے صلح حدیبیہ دا موقع سبحان اللہ کیڑا موقع صلح حدیبیہ اچھی بولو کیڑا تے نبی دا منشی علی ہے کہو سبحان اللہ ایتھے بن دی ہے کہو سبحان اللہ سبحان اللہ حضرت علی صلح نامہ لکھ لے رہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مکے دے مشرک کہندے نے جے رسول مان لیا تے جھگڑا کادا جے تانوں نبی مان لیا تے پھر لڑائی کادی ہے اے لفظ رسول کٹوا دیو لفظ رسول اللہ دے نبی فرماندے نے علی کٹ دیو علی پاک دے ہتھوں قلم ڈگ پیا فرمایا سونیا میرے کولوں بے ادبی نہیں ہوندی میں لفظ رسول نہیں کٹ سکدا اور مسلمانوں اج اپنے معاشرے دے اندر بھی نظر مارو نبی دا نام کیک تے لکھ کے تواڈے تے نہیں انج ہوندا ایک سید پور شریف ہے استغفر اللہ علی نے صرف قلم پھیرنی ہے علی دی غیرت نے گوارا کیتا اچھی بولے ہو تے آج دا مسلمان چھریاں پھیر دے روزہ رسول دا ماڈل بنا کے کیک تے پھر ٹکڑے ٹکڑے بیت اللہ دا ماڈل پھر ٹکڑے ٹکڑے گستاخ پھر اسیاں منکر بھی اسیاں گندی ترین نالی تے نبی دی قبر دا ماڈل ہے جی حضرت علی دی غیرتوں قربان جاواں فرمایا سونیا میرے کو ایڈی وڈی بے ادبی گستاخی نہیں ہوئے گی کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ غزوہ خیبر دا واقعہ سناواں تے اپنی بات نو اگے ٹورا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بیلیو آج کئی دن ہو گئے نے خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا صبح میں چنڈائیوں نو دینے صبح میں چنڈائیوں نو دینے جن دے نال میں بھی بڑا پیار کرنا تے اللہ بھی پیار کر دے جو صحابہ نے انہیں جملے سنے نا کہ نبی پاک بھی بڑا پیار کر دینے تے اللہ بھی ہر بندے دا دل کر دے ہر بندے دا ہائے عمر ایک باری سارے کہو عمر نہیں بولے حضرت عمر رضی اللہ تعالی آندھنے میں ساری رات روندہ رہا کیوں چنڈا میں نو مل جائے کیوں عمر تینو سپاہ سلاری دا چاہے تینو کمانڈر بڑھن دا چاہے فرمایا نا نا جڑی نبی پاک نے گل کیتی ہے نا
وہ گل بڑی وڈی ہے کہ میں بھی بڑا ہی پیار کرنا تے اللہ بھی بڑا ہی پیار حالانکہ عمر دی شان تھوڑی نہیں کیوں جی مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا جنہاں نو عمر دے آن دی خوشی ہے ذرا تو میں ہاتھ چوکے کہو سبحان اللہ مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی شجاعت نے سلامی دی فحاشی پر زوال آیا عدالت نے سلامی دی عدالت نے سلامی دی فلک جھوما زمین جھومی میرے جی پر شباب آیا مسلمانوں مبارک ہو خدا کا انتخاب آیا عمر ابن خطاب آیا سجا چوکے جی دی زبان تے آندہ ہے کون آیا نہیں بول دے کون آیا جنہوں ڈر لگ دے چپ روے باقی بولو کون آیا عمر آیا کون عمر سسر رسول داماد علی حضرت علی دے دروازے تے آئے آکے آندے نے علی ام کلثوم بنت فاطمہ نال نکاح کرنے سیدنا علی فرماندے نے عمر امیر المومنین تواڈی عمر زیاد ہے فرمایا علی میرے کولوں بیویاں اور بھی نے تیری بیٹی نال نکاح کرن دا مقصد اے وے کل اہل بیت وچوں عمر نو اٹھایا جائے گا سبحان اللہ سبحان کنوں اٹھایا جائے گا عمر عمر نو وہ بڑا معروف واقعہ نا امیر المومنین سیدنا عمر دا بیٹا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کھیڑ رہے نے تے حضرت حسنین بھی کھیڑ رہے نے تے حسنین فرماندے نے تسی ساڑے غلام ہو تیرا ابا بھی ساڑا غلام ہے حضرت عبداللہ بن عمر نے محسوس کیتا جا کے آندے نے ابو حضرت حسین نے فرما رہے سن فرمایا پترا حسین نو کہہ کاغذ قلم تے لکھ دے وے اسی تواڈے غلام آؤ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو میرے نبی خطبہ حج دے کے آ رہے نے پہلے خیبر والی روایت پوری سنے فجر دی نماز ہو گئی ہے میرے نبی نے اول تاخر نظرہ ماریاں حضرت علی نظر نہیں آئے حضرت علی نو بلایا گیا سونیا میری اکھاں دے اندر شدید درد ہے میرے نبی نے یوں ہاتھ لب کھولے سبحان اللہ کیوں مسلمانوں سبحان اللہ اج میں بولاں تسی بولو تے ساڑے منہ چو جراثیم بیماریاں اے پیچھے جہاں کرونا نہیں لانگ کے گیا آندھنے ماسک لا لو کی کرو ماسک لا لو
پر میں قربان جاوا میرا نبی بولے سبحان اللہ شفاواں سبحان اللہ میرا نبی بولے تے شفاعت جندہ یقین ہے زبان حلال ہو جائے اپنے نبی سے نہیں بولنا تے کدوں بولنا ہے میرا نبی بولے تے نہیں بول دے میرا نبی بولے تے اوے سارے نبیوں کے دے بڑے ہیں اوے میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہیں اوے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں اوے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے رب کے قرآن میں پڑھا ہے اور صرف اللہ ہی ان سے بڑا ہے اللہ تکبیر اللہ عظمت مصطفیٰ زندہ باد شان مصطفیٰ زندہ باد علماء اہل حدیث زندہ باد شان اہل بیت زندہ باد مولانا ابو بکر صدیق معاویہ اللہ زندہ باد اوے مسلمانوں سیدنا علی پاک دیاں کھانے میرے نبی نے لعابِ پاک نکالے آؤ حضرت علی دیاں کھاتے لایا حضرت علی فرمانے نے لوکو آپ دا لعاب لگن دی دیرے اللہ نے مینوں شفاواں عطا کر دتیاں نے سبحان اللہ فرمایا لے علی چنڈا لے تے رب دی مدد دے نال خیبر فتح کر کے آ حضرت علی ٹرے مرحب اپنے علاقے دا منیا تنیا پلوانے بڑا چوڑا سینہ دراز قد تے سیدنا علی نو ویکھ کے آندے علی چلے جاؤ کیوں اپنے بچیاں نو یتیم کروانے سیدنا علی فرماندے نے بکواس بند کر تینوں نہیں پتا مینوں بھیجن والا کون ہے اللہ اچھی بولے ہو کون ہے زمین تے انتخاب کرنے والا مصطفیٰ ہے عرش تے انتخاب کرنے والا الہ ہے کہو سبحان اللہ وار کر مرحب نے وار کیتا حضرت علی نے ایمانی غیرت نال وار ڈکیا صحیح بخاری پھر سیدنا علی نے وار کیتا مرحب دے جسم دے دو ٹکڑے ہو گئے اللہ نے علی نو خیبر دا ہیرو بنا دیتا ہے سبحان اللہ سبحان اللہ خیبر دا ہیرو کون ہے علی نہ بولیو کو پھڑ کے لے جے گا جے بولو کون ہے علی خیبر دا ہیرو علی علی دا دشمن نبی دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن اے ماں علی دی جو تیرا دشمن او بالیقین مرتضیٰ دا دشمن سیدنا علی دی امی جان سیدہ فاطمہ بنت اسد کہو رضی اللہ تعالی نہیں پڑھ دے رضی اللہ تعالی پھر بولو رضی اللہ تعالی عنہا جنہاں نو میرے نبی امی جان کہہ کے بلایا کر دے قبر دے اندر خود اتاریا اپنی قمید پاک کفن دے اندر شامل کی تھی ہے پھر میں کیوں نہ کمائیں عظمت آل نبی بھولنا جانا میرے نبی حج دا خطبہ دے کے آ رہے نے رستے تے کے جگہ تے قیام کیتا اللہ دے نبی نے صحابہ نو باز کیتا فرمایا بیلیو اوے دو چیزاں چھڑ کے جا رہے ہیں وہاں کنیاں چیزاں اچھی بولے ہو کنیاں چھڑ کے رب دی جنت چ کتھے او بولو رب دے ملنگو جنہاں نے جانا ہے جنت بھی ٹھنڈی ہونی ہے جنت بھی ٹھنڈی ہونی ہے انشاءاللہ جانا ہے نا انشاءاللہ لے جانا والا کون ہے بھئی اسی اس جنت چ جانا ہے جس جنت دے نوجوانہ دی سرداری حسن تے حسین نے کرنی ہے کہو سبحان اللہ
تے جس جنت دی بزرگاں دی سرداری ابو بکر و عمر نے کرنی ہے کہ سبحان اللہ. جس جنت دیاں نوجوان عورتاں دی سرداری فاطمہ نے کرنی ہے کہ سبحان اللہ. بیبیاں نہیں ٹھلا بول دے ہو بھیج رہی نہیں جی جنت چ کہ سبحان اللہ. ہائے کون فاطمہ؟ اوے بلتے رسول سیدہ تارا ہاتھ طیبہ بلتے رسول سیدہ تارا ہاتھ طیبہ اوے شرمو حیا دے ملک دی سالار فاطمہ میرے نبی دا جگر ہے اوے میرے نبی دا جگر ہے میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں ہر جنتی خاتون دی ہر جنتی خاتون دی سردار فاطمہ انجنی جنوں حسنین دی ماں نال پیارے ایک باری دوویں ہاتھ اٹھا کے کہو اللہ اکبر. اللہ جنت دیاں نوجوان عورتاں دی سردار حیا دے ماتھے دا تاج زہرا. ہن گل آئیے حیا دے ماتھے دا تاج زہرا وفا پرستی دی لاج زہرا مقام کون حسین یہ ہے کرے گی جنت میں راج زہرا. کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو راج زہرا جو تیرے قدموں کی دھول ہوگی ہمارے سر کا ہے تاج زہرا. خدا دی قسم جن دے دل وچ سیدہ دا بغض آ گیا او بے ایمان رب دی پاک جنت چ وڑ سکدا. اللہ دے نبی فرما رہے نے او بیلیو تھک دے نہیں جگے سچی گل کریو سجا چکو ماشاءاللہ جڑے جڑے تھک گئے ہو. اچھا دھیان میرے حال پھر اللہ دے نبی فرما رہے ہیں فرمایا بیلیو دو چیزاں چھڑ کے جا رہے ہیں کیڑیاں صحیح مسلم دی حدیث ہے ایک اللہ دا قرآن اور دوجی میری اہل بیت ہے کہ سبحان اللہ. اتنے روک کے گل سنیو دھیان نال. نبی دا خاندان نبی دا اچھی بولو نبی دا نبی دا خاندان نبی دا خون سید زادہ تے نبی دی اہل بیت. یاد رکھیو مشرک نبی دے گھر چوں ہو سکدا اچھی بولو عقیدے دی بات ہے مشرک نبی دے گھر والا ہو سکدا جے نہیں اعتبار تے قرآن پڑھو نبی نوح دا سکا پتر جے کنان سکا تے اللہ فرماندے نے ہاتھ نہ چکی اے تیرا کچھ لگدا اوے اچھی بولو. ابراہیم علیہ السلام دا باپ آزر فرمایا نبی ابراہیم صحیح البخاری کل قیامت دا دن ہوئے گا ابراہیم دا باپ سیدنا ابراہیم دے پیری پہ جائے گا پترا اللہ نو کہے ابراہیم ہاتھ چکن لگن گے تے اللہ فرمان گے چپ اے تیرا کچھ لگدا اچھی بولو. اور نبی دا سکا چاچا ابو لہب سکا ہے کہ نہیں اے بھی متریا کر دیو کئیاں نے ابراہیم علیہ السلام دا باپ ہی نعوذ باللہ بدل دیتا ہے آندھا نہیں آزر چاچا سی ابا نہیں سی استغفر اللہ. قرآن کہندہ ہے ابا سی ابی یا ابا تے ابا جی مولوی آندھا نہیں چاچا سی. اتھے نبی پاک دا سکا چچا تبت یدا اچھی بولو تبت یدا دومیں ہاتھ ٹوٹ جاڑو بڑی سمیت جہنم دا بالن بن جائیں. سکا چاچا خوبصورتی دی انتہائے شولے پاہ دینے گلاں چھے پر اللہ تے اللہ دے رسول دا نہیں بنیا رب نے نبی دے خاندان چوں کٹ دیتا ہے. یاد رکھے ہو جڈا مردی سونا ہوئے
اگر رب تے رب دے رسول دا نہیں او اہل بیت وچوں ہو سکدا جنہوں سمجھ آئیے صرف وہ بولو ہو سکدا عظمت آل نبی بھول نہ جانا بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں میرے نبی فرماندے نے میں دو چیزاں چھڑ کے جا رہا ہاں ایک اللہ دا قرآن ہے دوجی میری اہل بیت ہے انہاں دوواں نال پیار کریو انہاں دوواں نال محبت کرے ہو انہاں دوواں دا ادب کرے ہو انہاں دوواں دا احترام کرے ہو میرے نبی منبر پاک تے خطبہ دے رہے نے او مسلمانوں دو شہزادے بندیاں دے کندیاں تے ہاتھ رکھ دے ہوئے لال رنگ دے جبے پہنے ہوئے نے میرے نبی دے منبر دی طرف آ رہے نے او مسلمانوں میرے نبی کو ریا نہیں گیا اللہ دے نبی نے جمعہ روکیا میرے نبی نے منبر چھڑیا دوانوں سینے نہ لایا ایک دا گڑا چومیا تجھے دا متھا چومیا میرے نبی دے یار کہنے نے سونیا عجیب انداز محبت دا ایک دا گڑا چومیا تجھے دا متھا چومیا فرمایا جن دا گڑا چومیا کربلا دے اندر لڑدا لڑدا شہید ہو جائے گا اچھی بولو کی ہو جائے گا جڑا حسین دی شہادت دا منکرے ساڈا اس لانتی نہ کوئی تعلق نہیں حسین شہید ہے بولو حسین سجا چوکے غیرت نہ بولو حسین جڑا حسین نو باغی کہے او جہنم دا کتا بے شک بے ایمان جہنم دا خنزیر جڑا میرے نبی دی آل تے پونکے حسین شہید ہے بولو حسین پھر بولو حسین میرے نبی فرماندے نے کربلا دے اندر لڑدا لڑدا شہید ہو جائے گا تے جندہ متھا چومے ہیں اے میرا پتر سردار ہے اچھی بولو حسن ایتھے پتہ لگنا ہے حسن سردار اے سجا چوکے جندی بان لکڑ دی تھلے رکھو باقی بولو حسن حسن سردار تے سردار کیوں ہیں سردار کیوں ہیں فرمایا مومنہ دے کنہ دے ایک ہندہ ہے مسلمان کی ہندہ ہے مسلمان ایک ہندہ ہے مومن کی ہندہ ہے جنت چ مسلمانہ نہیں مومنہ جانا ہے سبحان اللہ تیان نال مومن بنو گے دے جنت ملے گی مسلمان اللہ اکبر اللہ نچلا درجہ ہے مومن اتلا درجہ ہے ایمان والے فرمایا مومنہ دے کنہ دے اچھی بولے ہو ایک باری ذرا سارے جنہوں سمجھ آئیے کنہ دے ایتھے سجا چوکے بولو ذرا غیرتنا کنہ دے فرمایا لوکو اے مومنہ دے دو کرو مومنہ دے دو کرو تے حدیث دے الفاظ نے مومنہ دے عظیم دو کرو مومنہ دے عظیم دو کرو اوے لوکو کوئی ماہی دلال اس بات دا انکار نہیں کر سکدا مومنہ دے دو عظیم کرو یعنی سیدنا علی دا کرو تے سیدنا معاویہ دا کرو صلح کروان والا حسن سردار ہے اچھی بولو حسن حسن سردار اتھے روک کے گال سنے ہو کو پلیکھے جنہ روے کہ نعوذ باللہ اسی حضرت معاویہ نو حضرت علی دے مقابلے چھ لے کے آنے ہیں نا خدا دی قسم لکھاں میرے معاویہ ہون حضرت علی دی شان دا مقابلہ ہو سکدا اوہ علی علی ہے علی اچھی بولو علی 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 ہے حضرت معاویہ دی اپنی شان ہے اسی معاویہ نال پیار کیوں کرنے ہاں کیونکہ حضرت معاویہ دی بیعت کیتی ہے حسن نے کنے کیتی ہے حسن اچھی بولو یہاں تے انکار کر دیو یا زور لا کے بولو کنے کیتی ہے کوفے دی جامعہ مسجد
حضرت علی دا ممبر 6 مہینے بعد حضرت حسن نے حضرت معاویہ نو بلایا ممبر تے بٹھایا بیعت کیتی ہے پھر فرمایا حسین اٹھو بیعت کرو حضرت حسین نے بھی کیتی ہے پھر فرمایا کیس اٹھو بیعت کرو کہو سبحان اللہ آج تے ہو گئی معاویہ معاویہ آج تے ہو گئی معاویہ معاویہ توجہ میرے مار رکھیو اسی معاویہ دا بھی ادب کرنے ہاں احترام کرنے ہاں کیوں کیونکہ علی دے بچیاں نے احترام کیتا ہے کیوں جی یا تے انکار کرو حسن دا حسین دا جنہ بیعت کیتی ہے تے یا پھر مننا پئے گا کی میں نوکر علی معاویہ دا لو جڑا جڑا نوکر ایک باری سجا چوکے کہے سبحان اللہ میں نوکر علی معاویہ دا میری جند تے جان علی معاویہ ہے او دو میں روشن تارے دین دنے دو میں روشن تارے دین دنے او مومن دی جان علی معاویہ ہے سسر عمر ہے سسر عمر ہے سسر عمر داماد نبی ہے سسر عمر داماد نبی ہر مومن دا ایمان علی ہے زہرا پاک دا شوہر علی ہے زہرا پاک دا شوہر علی حسنین دا بابا جان علی جی میں علی دا منکر لعنتی ہے اچھی بولو علی دا منکر سجا چوکے بولو علی دا منکر او جی میں علی دا منکر لعنتی ہے ایویں لعنتی منکر معاویہ دا میں نوکر علی معاویہ دا اللہ جو بیان کیتا عمل دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف کر حسنین کریم حسنین کریمین ساڑی جند نے ساڑی جان نے اللہ دی عزت دی قسم جن دے دل چ حسنین حضرت علی فاطمہ پاک دے بارے ماڑا جا بھی بغض آ گیا اللہ نے اندے تے جنت حرام کر دینی ہے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں اوے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں ہاں انہوں پوچھو ہاں انہوں پوچھو ہاں انہوں پوچھو جندے سیر تے مان نہیں پتر بھاویں جان بھی منگے ماں کوڑوں رب دی قسمیں ہندی اگوں نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا دو جاگے اندر جی تو سکھ چانے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے اوے پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی حیدر سگا پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے جتھوں علی تے پاک حسنین بن دے اوے ماں ہووے جے سیدہ
فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دائے ماں دی ممتا دا ماں دی ممتا دا یارو ہے پیار ویسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نالو اچھی ماں دی ذات نالو ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی یا رب لک الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم اشفي أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ اس مجمع دے اندر جتنے بزرگ بیٹھے نے اللہ چٹیاں والا دا حیا کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول فرما 5 وقت دبا جماعت پکا سچا نمازی بنا جنہ جوانہ نے اج دے اس پروگرام واسطے محنت کیتی کاوش کیتی تعاون کیتا ٹائم دیتا ہے اللہ تمام دی جوانی اپنی دین واسطے قبول فرما چھوٹے چھوٹے بچے بیٹھے نے اللہ حافظ قرآن بنا عالم دین بنا ماں باپ دیاں کھاں دی ٹھنڈک بنا پردے چ میری ماواں بہناں بیٹھیاں سن رہی نے اللہ تمام دیاں تمام نیک حاجات پوریاں فرما اللہ دی رات دا ٹائم تسی آسمان دنیا تے آئے ہو اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو انج دا بنا دے اسی تینوں پسند آ جائیے یا اللہ حضرت آدم تو لے کے ہن تک جتنے توحید پرست وفات پا گئے نے اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بناؤ اللہ اسی بھی ایک دن مر جانے مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما یا اللہ میرے محترم جناب بھائی ابو بکر سعید صاحب دی محنت اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ اس کانفرنس نو قیامت دیاں دیواراں تک آباد اور شاد فرما اللہ جڑے محنت کر دین انہاں دے گھراں نو آباد اور شاد فرما اللہ تمام دی نیکی اپنی بارگاہ اندر قبول کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما پل صراط دا معاملہ آسان فرما نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما اللہ خواب اندر نبی پاک دا ابو بکر عمر عثمان ولی دا حسنین کریمین دا دیدار نصیب فرما اللہ سانو انج دا بنا دے اسی تینوں پسند آ جائیے جڑے مقروض نے اللہ قرضے اتار دے تنگ دستیاں دور فرما رزق حلال وافر نصیب فرما اللہ میرے سمیت جتنے روحانی جسمانی بیمار نے تمام نو شفائے کاملہ عجلہ ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ میرے امی ابو سمیت تمام دے والدین نو شفائے کاملہ عجلہ عطا فرما اللہ والدین دی خدمت کر کے جنت لین دی توفیق عطا فرما ملک پاکستان دی حفاظت فرما اللہ اندرونی بیرونی دشمنوں نو تباہ و برباد فرما یا اللہ نیک سیرت حکمران عطا فرما
اللہ غریباں دی مدد فرما اللہ غریباں دی مدد فرما یا اللہ سلام متاثرین دی مدد فرما اللہ تینوں تیری رحمت دا واسطہ سانو اپنی رحمت دا مستحق بنا اللہ عذاباں پریشانیاں تو دور فرما اللہ بیت اللہ دا حج نصیب فرما نبی دی مسجد چ نمازاں پڑھن دی توفیق عطا فرما اللہ فلسطینیاں دی مدد فرما اسرائیل امریکہ انڈیا دے کتیاں نو تباہ و برباد فرما اللہ جو منگیا عطا کر دیو جو نہیں منگیا سڑے واسطے بہتر اللہ بن منگیا عطا فرما اللہم صلی وسلم علی نبینا محمد اللہ جنہ پینا کول اولاد نہیں نیک نورینہ اولاد عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين السلام علیکم احسان سی ڈی سینٹر جڑا والا یہ یوٹیوب تو اج دی تقریر تانوں مل جائے گی احسان سی ڈی سینٹر